چمنا چک کے سینے نال ڈھانا پوچھیا حضور کیوں پیار کرتے ہو فرمایا جنت دیاں خوشبوئیں آندیاں سبحان اللہ حضور کیوں پیار کرتے ہو حضور کیوں پیار کرتے ہو میرے آقا نے فرمایا جنت دیاں خوشبوئیں آندیاں نے اس واسطے نہ دینا پیار کرنا دونوں شہزادے کھیڈتے نے پے بچپن دی عمر امام الانبیاء دی آمد میرے نبی نے دیکھیا حسن کھیڈتے نے پے حسین کھیڈتے نے پے شہزادیو تہاڈی جمی دی نوک نوک قربان جاواں دوترے ساریاں دے ہوندے نے نانکے بھی ساریاں دے ہوندے نے لیکن تہاڈے نانکے دے قربان جاواں تہاڈی یاد دی قربان جاواں سبحان اللہ دوترے کھیڈ نانکے نوں بڑے چنگے لگدے نے لیکن حسین تیری عظمت نوں سلام تیرے مقدراں نوں سلام تیرے بختاں نوں سلام حسین کھیلدے نے پے حسن بھی کھیلدے نے پے امام الانبیاء دی آمد میرے آقا نے پھڑیا حسن نوں بلا لیا حسین نوں بلا لیا میرے آقا نے امام حسن نوں بٹھا کے حسین نوں بٹھا کے امام حسن دی پیشانی نوں بوسا دتا امام حسین دے گلے نوں چومیا سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ بی بی فاطمہ تو زہرا سلام اللہ علیہا عرض کر دیا نے بابا جان دنیا دی ریت ہے نانکے پیار کرتے ہیں دوتریاں دے نال اے دنیا دی نسل دنیا دا رواج ہے نانکے پیار کرتے ہیں دوتریاں دے نال نانکے پیار کرتے ہیں نواسیاں دے نال پر بابا تیرا عجیب انداز ایک دی پیشانی چومی نال دوجے دا گلا چومیا یہ گل میری سمجھ چ کوئی نہیں آئی میرے نبی نے مسکرا کے فرمایا فاطمہ تو نہیں جانتی میں جاننا سبحان اللہ تو نہیں جانتی جو میں جاننا ماں ایدی پیشانی سواز کے تمہیں ایدی پیشانی سواز کے تمہیں اے میرا حسین میرا حسن اے میرا حسن مسلمانہ دل دے حق رکھ کے گل سنو میرے نبی نے فرمایا حسن کا متھا امام حسن دی بات کرتے ہیں میرے امام حسین دے بڑے دین دی بات کرتے ہیں علی المرتضیٰ دے بڑے قطر دی بات کرتے ہیں میرے آقا حسین دے بڑے دین دی بات کرتے ہیں امام الانبیاء نے فرمایا سجدہ ایدی پیشانی سواز دے چمی اے میرا حسن سجدہ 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 شباب من اہل الجنہ سبحان اللہ میرا حسن سونا سردار سید اے مسلمانہ دے دو عظیم گروہوں دے درمیان صلح کروائے گا ایک کولو بات نہیں کرنا بخاری شریف کی حدیث پڑھ رہے ہوں اگر حوالہ کرتے ہوئے چور چوری کرے ہوئے ہاتھ کٹ دے خطیب کر جھوٹی کرے وہ دی زبان کٹ دے کولو بات نہیں بخاری شریف کی حدیث پڑھ رہے ہیں میرے نبی نے فرمایا اے میرا حسن سید سونا سید سردار سید مسلمانہ دے دو عظیم گروہوں دے درمیان صلح کروائے گا اور مسلمانہ دے دو عظیم گروہوں دے درمیان صلح ہوئی حضرت امیر معاویہ دے درمیان اور مولا علی دے درمیان صلح ہوئی ایتھے میرے نبی دی حدیث پوری ہوئی علم غیب دی ثابت ہو گیا سبحان اللہ میرے آقا دی حدیث پوری ہوئی علم غیب بھی ثابت ہو گیا میرے آقا نے فرمایا اے میرا سید سردار سید مسلمانہ دے دو عظیم گروہوں دے درمیان صلح کروا کے تاج سخاوت اپنے سر دے اوپر سجاوے گا اور میرے آقا نے فرمایا میرے آقا دا کہنا کوئی تیرا میرا کہنا نہیں بلکہ میرے نبی دا کہنا بابا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى نبی دا بولنا بلکہ الہی اونی دیر تک میرا نبی بولتا نہیں جتنی دیر تک رب کی مرضی نہ ہوگی میرے نبی کی زبان سے وچوں نکل گیا رب نے بولا سبحان اللہ نبی نے فرما دیتا اور مسلمان نے اے بھی مسلمان نے میرے نبی نے فرمایا اے حسن سردار سید مسلمانہ دے دو عظیم گروہوں کے درمیان صلح کروائے گا میرے نبی نے فرمایا اور امام حسن نے حضرت امیر معاویہ اور مولا علی کے درمیان صلح کروائی جیسے میرے آقا کی حدیث پوری ہو گئی ہے اب علم بھی ثابت ہو گیا سبحان اللہ اور غیب کا علم بھی ثابت ہو گیا میرے آقا نے فرمایا سید سردار سید سبحان اللہ سونا سید سردار سید حسن بن حسین
حسین سیدہ شباب من اہل الجنہ فرمایا میرا حسن میرا حسین جنتی نوجوانوں دے سردار نے سبحان اللہ سردار نے جنتی نوجوانوں دے سردار نے مزہ آ رہا ہے چلنا آگے سبحان اللہ میرے آقا نے فرمایا اے میرا حسن مسلمانوں دے دو مجید گروہاں دے درمیان صلح کروا کے ثقافت کا تاج اپنے سر دے اوپر سجائے گا حضور سمجھ آ گئی فرمایا اس واسطے میں اپنے حسن کی پیشانی چومی ہے اس واسطے حسن دے متھے تو بوسا دیتا ہے حضور سے سمجھ آ گئی ہن یہ بھی وضاحت فرما دیو حسین دا گلا کیوں چومیا جے سبحان اللہ دا گلا کیوں چومیا جے میرے آقا نے فرمایا سیدہ ایدی پیشانی چومی اے مسلمانہ دے گروہاں دے درمیان صلح کروا کے ثقافت کا تاج سر تے سجائے گا ایدا گلا اس واسطے چومیا ہے جدوں میدان کربو بلا دے اندر میرا حسین کلا تنہا جتھے یزید دے فروج تے ہوے گی جتھے قرآن پڑھن والا کوئی نہیں جتھے مدینے والے دا فرمان پڑھن والا کوئی نہیں ہوے گا جدوں شریعت محمدی دے اوتے حجم آوے گا اے میرا حسین سید سردار کربلا دے میدان دے اندر اسلام دا پرچم بلند کرے گا فرمایا جڑا ایڈے بڑے کام کرے ایک میرا پتر مسلماناں دے درمیان صلح کروا دے دوسرا پتر مسلماناں دے واسطے اسلام دے واسطے اپنی جان دا نذرانہ دے دے نہ محمد ہو کے کہنا میری آل نال پیار کریا جے عظمت آل نبی بھول نہ جاؤ بڑی مہربانی سارے کی آواز ہونی چاہیے حسین دا واسطہ ہی اج ذکر میرے حسین دا ہے زبان نو کھول پتہ لگے اے سنی جڑے نے حسین کو منن والے بیٹھے نے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں پہنچے تیری آواز نکلے مولا علی دے روزے تے ہوندی سیدھی سرکار دی بارگاہ وچ پہنچے میرے آقا نوں پتہ لگی میری آل نال پیار کرن والے بیٹھے نے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں آل نبی بھول نہ جانا آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی بات تو میرا آنا لوگوں دیکھنا غیر کی بات آنا لوگوں لوگوں دیکھنا غیر کی بات آنا لوگوں حسین سے اگر وفا کرو گے تو دنیا تم سے وفا کرے گی سبحان اللہ حسین سے اگر وفا کرو گے تو دنیا تم سے وفا کرے گی مناؤ گے اگر شبیر کا غم تو سیدہ زہرا دعا کرے گی آؤ پر علی کے در پر چھوڑ کر سارے جھوٹے رہبر امام اگر ابو تراب ہوگا تو قبر کی مٹی حیا کرے سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ یا علی یا علی زندہ باد زندہ باد زندہ باد مردہ باد یزید گندا چکا ننگا
یزید گندا شدید گندا اچکا ننگا حسین آلہ حسین جنگا سبحان اللہ یزید گندا شدید گندا اچکا ننگا حسین آلہ حسین جنگا یزید سارا ہیرے پھیرے حسین شیر خدا شیر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حسین کے غلام بیٹھے سبحان اللہ جاری کیتا سی عظمت آئے نبی بھول نہ جانا لوگو عظمت آئے نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا شاست حسین بادشاہست حسین دینست حسین دیپناست حسین سرداد نداد سرداد نداد سرداد نداد دست در دست جلیل اکا کے بنا لا الہ حسین عظمت آئے نبی بھول نہ جانا لوگو عظمت بھول نہ جانا عظمت نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ حسین کس حسین کی بات کر رہے ہیں جی ماں فاطمہ الزہرا ہے جدھا بابا مولا علی ہے جدھا نانا ہے محمد مصطفیٰ سبحان اللہ جدھا نانا محمد مصطفیٰ سبحان اللہ حسین دی بات کر رہے ہیں حضرات محترم جنہیں منہ دے اندر لوب دہن میرے سرکار دا ہوئے سبحان اللہ جنہوں قرطی کملی والے نے دیتی ہوئے وہ حسین حق تے سر تے قربان کر سکتا ہے ڈٹ تے سکتا پر اپنے سر کو جھکا نہیں سکتا سبحان اللہ وہ اپنے سر کو جھکا نہیں سکتا وہ اپنے سر کو جھکا نہیں سکتا توجہ حضرات میں شہادت شروع کرنے لگا توجہ میدان کرب و بلا کے اندر آقا حسین تشریف لے کے آئے میرے آقا حسین میدان کرب و بلا کے اندر اقتدار واسطے نہیں آئے خوشی واسطے نہیں آئے بلکہ مصطفیٰ کی شریعت واسطے آئے سبحان اللہ اور سید نے کرب و بلا کے میدان کے اندر بھی سخاوت کی تھی سبحان اللہ کرب و بلا کے اندر آ کے سید نے سخاوت کی تھی سارے بولو کی تک سخاوت امام پاک نے میدان کرب و بلا کے اندر بھی آ کے سخاوت کی تھی میرے امام نے فرمایا یزید نو اودے تک میرا پیغام پہنچا دیو ابن زیاد نو کیا اودے تک میرا پیغام پہنچا دیو جتنے بھی اسے موجود نے کوفی فرمایا اودے تک پیغام پہنچا دیو حسین اپنا سر تے قلم کروا سکتا ہے لیکن شریعت مصطفیٰ دے اوپر سودا نہیں کر سکتا سبحان اللہ شریعت محمدی دے اوپر سودا نہیں ہو سکتا فرمایا نا ایسی کوئی عام لوگ اس ویلے جدید بادشاہ اقتدار آیا آ کے شراب پہلے دن تخت دے اوپر لا کے آیا پہلے دن تخت دے اوپر شراب لے کے آیا آقا حسین نے فرمایا جدید یہ نہ سوچی کہ ایسی نہیں علی کا پتر جیوندا ہے سبحان اللہ علی دا لال زندہ ہے فاطمہ دا لخت جگر مولا علی دا نور نظر زندہ ہے فرمایا تینوں میں کام نہیں کرن دیاں گا جنی دیر تک حسین دے سامنے موجود نے فرمایا تیری یزیدیت کا ڈٹ کے مقابلہ کراں گا پاویں حسین ولی اصغر تک قربان کرنے پہ جائے میں اللہ دی راہ دے وچوں تے قربان کر دیاں گا لیکن تیرے کے اپنے سر کو جھکاواں گا سبحان اللہ میں تیرے کے اپنے سر کو جھکا نہیں سکتا سر تن تو جدا کے ہو سکتا ہے لیکن کسی ظالم کے سامنے جھک نہیں سکتا حضرات محترم 9 محرم الحرام کی رات
میرے امام خیمے کے اندر تشریف لا کے آئے امام علی مقام شہزادہ رسول نواسہ رسول ادھر گوشہ بطول علی دلال خیمے کے اندر تشریف لا کے آئے پہلی محرم تو لگ کے 10 محرم تک ٹیبل ٹاکنگ ہوئی آمنے سامنے بیٹھ کے گفتگو ہوئی لیکن جیڑی بھی گل ہوتی ہے وہی ناکام ہوتی ہے جیڑی بھی گل ہوتی ہے وہی ناکام ہوتی ہے المختصر 9 محرم الحرام دی رات آئی ذرا سید دی سخاوت میں پھر مشاہدت کر چلنا سید دی تھوڑی جی میں تھوڑی جی بیان کر سکنا ورنہ سید دی سخاوت تھوڑی ہے سید دی سخاوت تھوڑی نہیں اپنے کول وقت تھوڑا سید دی سخاوت تھوڑی نہیں اس تھان دے اوتے جتھے اگر کوئی ساڈے ورگا ہوندا تے اپنا آپ بھول جانا سی لیکن میرا حسین تے کربلا دے وچ جنت دی ٹکٹاں تقسیم کر دے میرا حسین تے کربلا دے میدان دے اندر بھی جنت دی ٹکٹاں تقسیم کر دے محرم الحرام دی رات ہے میرے آقا نے فرمایا جان کے ساتھوں انہاں دی تواڈے نال دشمنی کوئی نہیں دشمنی میرے نال ہے دشمنی میرے نال ہے واپس ٹر گئے انہاں نے آقا حسین یہ جان تیرے قدموں کو نچھاور کرنے واسطے آئے ہیں واپس جانا واسطے نہیں میرے آقا حسین نے فرمایا اگر واپس نہیں جانا تو پھر منہ میں جا سمانا والے کرو نظر اٹھاؤ نظر اٹھائی نا جس میں جنت جو محل نظر آ گئے جس میں نظر اٹھائی نا کہ جنت دے وچ محل نظر آ گئے کہ سارے بولن تے مجبور ہو گئے میں ایک بار پھر تیرے ذوق دے دروازے تے دستک دیاں گا کیونکہ ہو سکتا پورا سال ایک میں ان کا جمعہ نہ پڑھا سکتا سبحان اللہ سبحان اللہ جی تقریر نہ ہو سکے پورا سال ہی میرے کو جی تقریر نہ ہو سکے آج فیضان ہے نواسہ رسول دا ہے کہ آج گڑا بھی چل رہا ہے اللہ تقریر نے میرا بھی کر گیا سبحان اللہ نواسہ رسول دا فیضان ہے کہ گڑا چل رہا ہے میرا دل کرتا ہے کہ تیرے کو پڑھ پڑھ سنائی جاواں تے تو سنی جاویں سبحان اللہ اس میں امام پاک نے فرمایا آسمان وال دھیان مارو سارے نے دھیان ماریا آسمان وال اللہ نے جنت دے وچ محل بخا دیتے سارے ہاتھ جوڑ کے رد کرتے ہیں آقا حسین سے کہن دے مجبور ہو گئے ہیں کہ چین دیندا ہے قرار دیندا ہے چین دیندا ہے قرار دیندا ہے حسین زندگی سوار دیندا ہے او بیٹا واسطے تیرے ذوق نوں دعوت دینا ہاتھ چاہ کے حسین دی بارگاہ وچ حاضری لوا چین دیندا ہے قرار دیندا ہے حسین زندگی سوار دیندا ہے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے چین دیندا ہے صدقے جاواں حسین دے منن والے بیٹھے ہو چین دیندا ہے حسین زندگی سوار دیندا ہے چین دیندا ہے کیونکہ جگر حلالی دا اے
میرے قدمات میرے آقا نے فرمایا پھر اس چیز کا انعام بھی دیکھ لو سبحان اللہ حرام آخری لمحات نے وقت اجازت نہیں دیتا ذرا توجہ صبح 10 محرم الحرام کا وقت دن تمام رفقا تمام جانشار تمام مسلمان اہل بیت تمام سادات شہید ہو گئے آخر جو وقت آیا امام علی مقام اور مولانا ماننا تو حسین باہر نکل باہر آ جا وقت اجازت نہیں دیتا حضرات محترم 10 محرم الحرام کا دن میرے امام علی مقام خیمے کے اندر شریف لے کے آئے میرے امام نے آگے فرمایا نی شہربانوں تیاری کر تیرا حسین چلے آئے نی شہربانوں تیاری کر تیرا حسین چلے آئے سیدہ شہربانوں کی اکھاں دے وچوں آنسو آ گئے ہاتھ جوڑ کے عرض کر دیا رے آقا حسین میں قربان جاواں میں صدقے جاواں پردیسی سیدہ میدان کربلا کے اندر ایک نکی جی گل پوچھن دی اجازت دے دے میں کچھ سوال کرنا چاہنی ہاں میں کچھ منگنا چاہنی ہاں میرے آقا حسین نے فرمایا لاجوال سید نے فرمایا شہربانوں منگل تو پہلے دیکھ نہیں میں پردیسی سید ہوں میرے نانے دا رولا بڑا دور ہے میدان کربلا ہے سب کچھ چھڑا کے تھے آیا پیاواں کوئی سوال کرن تو پہلے اینا سوچ نہیں سید پردیسی ہے اے بابا جی جڑا میں نہ دے سکاں سیدہ شہربانوں پیرا تے ڈگ پیندیاں نے ہاتھ جوڑ کے عرض کردیاں نے نواں رسول میں تیرے کولوں کوئی دولت نہیں منگنا چاہتی میں تیرے کولوں کوئی مالو متا نہیں منگتی میں تیرے کولوں کوئی سونا چاندی نہیں منگتی آقا حسین میں تے صرف یہ پوچھنا چاہنی ہاں اے دنیا دا دستور ہے اے دنیا دا رواج ہے اے دنیا دی ریت ہے جب لوکاں دیاں دھیاں اجڑ جاندیاں نے ماپے آ کے دھیاں نوں لے جاندے نے جب لوکاں دیاں دھیاں اجڑدیاں نے بھرا آ کے اپنیاں بہناں نوں لے جاندے نے ویر آ کے اپنیاں بہناں نوں لے جاندے نے آقا اے دنیا دی ریت ہے اے دنیا دی رسم ہے دنیا دا رواج ہے جب لوکاں دیاں دھیاں بیوہ ہو جاندیاں نے ماپے آ کے دھیاں نوں لے جاندے نے آقا حسین میں کدھر جاواں گی میرا ماپے بھی کوئی نہیں میرا علی اکبر بھی کوئی نہیں جنہ دے ماپے نہ ہون وہ دیاں اپنے پتراں دے سراں تے زندگی بسر کرنا دیاں نے جنہ دے پتر نہ ہون وہ ویراں دے سراں تے زندگی بسر کرنا دیاں نے آقا حسین میرا پتر بھی کوئی نہیں میرا ویر بھی کوئی نہیں میں کدھر جاواں گی اور لوکاں دیاں جب اجڑن دیاں تے تر جاندیاں نے پیکے میں نہ مانی کس پاسے جاواں نہ رہ سوڑے نہ رہ پیکے آقا میں کدھر جاواں گی میرے امام نے تسلی دیتی میرے امام نے دلاسا دیتا فرمایا شہربانوں جدا کوئی نہیں ہوندا ادا پروردگار ہوندا ہے جدا کوئی نہیں ہوندا ادا رب ذوالجلال ہوندا ہے سیدہ شہربانوں نے تسلی دیتی اور جو سیدہ زینب اپنے خیمے دے وچوں باہر آ جاندیاں نے سیدہ شہربانوں نے پوچھدیاں نے بھابی کی ہویا آ فرماندیاں نے بہن مینوں چھڈ دے میں اپنے ویر دے گل لگ جا تیرا آخری ویر بھی جا سبحان اللہ نی مینوں چھڈ دے اپنے ویر دے گل لگ جا نی تیرا آخری ویر بھی جا آئی مسلماناں اپنیاں بہناں دے نال محبت کرن والے ہو اوے اپنیاں بہناں دے سر دے اوتے شکر دا ہاتھ پھیرن والے ہو اپنے دل نوں ہاتھ رکھ کے دیکھو امام علی مقام نے سیدہ زینب نوں دلاسا دیتا مختصر حضرات وقت اجازت نہیں دیندا فرمایا زینب تینوں میرے تو بعد حسین بننا پینا ہے اجے تے بڑے صدمے ویکھن والے نے اجے تے لاشاں تے کوڑے دوڑائے جانے نے اجے تے سر نیزے دی نوک تے ہونا ہے اجے تے کربلا تے مدینہ دا سفر بڑا دور ہے اجے تے کربلا دے اندر ساڈیاں لاشاں دے تے کوڑے بجائے جانے نے اجے تے بڑا لمبا سفر ہے یہ سجدہ علی دی دھی ہے فاطمہ دی دھی ہے ڈولنا پریشان نہ ہو جدا کوئی نہیں ہوندا او دا رب قادر ہوندا ہے او دا رب
زینب دے سر تے ہاتھ رکھیا پیار کیتا تسلی دتی خیمے دا پردہ ہٹیا میرے امام دنیا ہائی نکل گیا ویکھیا سامنے امام زین العابدین لیٹے نے میرے امام دا بیمار پتر امام زین العابدین اپنے خیمے دے اندر لیٹے نے وہ اپنے پتراں دے نال پیار کرن والے ہو اپنے پتراں دے نال محبت کرن والے ہو ذرا چند منٹ واسطے کربلا دا چکر مار تینوں پتہ لگے حسین دا کتنا صبر ہے حسین دا کتنا حوصلہ ہے میرے امام حسین خیمے دے اندر تشریف لے کے گئے جا کے اپنے بیٹے نو اپنی گودی دے اندر لٹایا سر دے بالا تے ہاتھ پھیریا باپ نے منہ دے تے ہاتھ پھیریا جنہاں دے باپ موجود نے اللہ دے انہاں دے پیواں نو سلامت رکھے جنہاں دے باپے ڈر گئے نے اللہ تعالیٰ انہاں دی مغفرت و بخشش فرما دے میرے آقا حسین نے اپنے پتر دے سر دے تے ہاتھ پھیریا یہ تو جنہاں دے باپ ٹر گئے انہاں نو پوچھو کہ باپ دی محبت کی ہے انہاں نو سلامت رکھے جنہاں دے باپے ٹر گئے نے جنہاں دے باپ ٹر گئے نے مگر باپ نے بارا سبحان اللہ کوئی نہیں جنہاں دے باپ نے اپنے پیواں دی عزت کریا بے حوصلہ میرے امام دا میرے امام علی مقام نے اپنے پتر کو اپنی گودی دے وچ لٹایا باپ دا شفقت بھریا ہاتھ امام نے شفقت پتری نے جوش ماریا میرے امام نے چہرے دے ہاتھ پھیریا فرمایا میرا پترا ڈولی نہ اے مدینہ تو کربلا تو مدینہ دا سفر بڑا دور ہے تینوں بڑا دھیان رکھنا پینا حسین بن جائی اپنے پھپھوڑی دا خیال کری اپنی امی جان دا خیال کری تیرے نال پردہ دارا نے بچیاں دے پردے دا خیال کری اپنی بیماری دا خیال کری بابا مینوں اجازت دیو مختصر کردا جاواں رات محترم میرے امام نے فرمایا پتر اگر تینوں میں اجازت دے دیاں حسین دی نسل ختم ہو جاوے گی پتر میں تینوں اجازت نہیں دے سکتا میں تینوں اجازت نہیں دے سکتا ادھروں یزیدیاں نے آوازاں دینیاں شروع کر دتیاں امام باہر آ جا جلدی جلدی آ جا امام پاک آوازاں پہ دینے نے مسلمانوں ذرا توجہ دے نال سماعت فرماؤ آقا حسین نے سر دے اوپر اپنے بابے المرتضیٰ دی دستار نو سجایا اگر اندر ذوالفقار حیدری پھڑی جس ویلے سواری دے اوپر سوار ہوئے نے آقا حسین دی اکھاں دے وچوں آنسو آ گئے آقا حسین نے منہ سرکار دے روزے ول کیتا سیدہ زینب فرماندیاں نے ویرا رویا کیوں ہے اگے ہن تک نہیں رویا ہن تیرے رون دی کی وجہ ہے بہن دی نال شفقت دا سر دے اوپر ہاتھ پھیر دیا میرے امام نے فرمایا زینب رویا اس واسطے نہ جدوں رات معراج دی آئی جبریل نے پھڑی سواری جدوں بابا علی چلیا خیبر نور مصطفیٰ نے سواری کرائی اج کوئی نہیں رہ گیا چڑھن والا جدوار حسین دی آئی سن کے آواز سید دی اے سیدہ نے ایک بی بی اندروں باہر آئی موڈے اتے چادر پا کے آگے باغ تھمائی میرا کوئی گل نہیں جدوں نانا ہونا دی باری آئی جبریل نے باغاں پھڑا دیا جدوں بابا علی المرتضیٰ دی باری آئی نانا مصطفیٰ نے باغاں پھڑا دیا کوئی گل نہیں دیدا تم بھی کلا نے اج تیری باری آئی ہے تیری بہن زینب تینوں باغاں پھڑا کے اللہ دے سجود کر دیے آقا حسین میرے دوستوں وقت اجازت نہیں دیتا میدان کربلا کے اندر تشریف لے کے آئے نے آقا حسین میدان کربلا کے اندر تشریف لے کے آئے نے جس ویلے میرے دوستوں آپ نے آ گیا تمام حجت کے واسطے خطبہ پیش کیتا حسین جانتے نے انجام کی ہونے والا ہے میرے آقا نو پتہ ہے میرا انجام کی ہے آقا حسین نو پتہ ہے شہادت ضرور ہے کیونکہ زبان مصطفیٰ وچوں نکلیا ہے آقا حسین کو سوال دا پتہ ہے آقا حسین نے تمام حجت کے واسطے خطبہ دیتا فرمایا لوگو میرے نال جنگ کرن تو پہلے انہاں ویکھ لینا میری المرتضیٰ دا بیٹا ہاں میں فاطمہ تو زہرا دا رستے جگر میں نواسہ رسول میں او حسین جدیاں اکھاں دے وچوں آنسو والے رب نوں گوارا نہیں ہوندا میں او
نے میں وہ حسین ہاں جنہیں گھوڑے نبوت تے چڑھ کے سواری کیتی ہے وہ ظالموں میرے نال جنگ کرن تو پہلے سوچ لینا کیونکہ میرا قتل انسانیت نہیں بلکہ میرا قتل دین کا قتل ہے اس واسطے میں تانوں خطبہ دے رہا ہوں کل قیامت والے دن مکر نہ جانا سانوں پتہ ہوندا اسی حسین دے نال جنگ کدی نہ کردے امام نے خطبہ دیتا انہوں نے آکھیا امام نو مخاطب کر کے کہندے نے حسین تقریر نہ کر اگر جنگ کرنی ہے جنگ کر نہیں تے یزید دی بیعت کر لے نہیں تے جنگ دے واسطے تیار ہو جا امام نے فرمایا اس بات کو میں جاننا وا لیکن تانوں دسن دا ایک مقصد سی میں تے جاننا وا میں تے سمجھنا وا میں سے واسطے ایتھے آیا وا ایک ہی شرط ہے نانے دا دین رہ جائے اے جان رہ جائے دی شان رہ جائے لٹی جائے مانے چوک حسین دی اج پر نانے دا زندہ سلام رہ جائے یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد امام علی مقام نے فرمایا میں جاؤں جانوں انہوں نے آگیا حسین پھر بیعت کر لے فرمایا نا بیعت نہیں کرنی بیعت کرنی ہوں گی تیری ایک بار قربان کرن تو پہلا کر لیتا اگر بیعت کرنی ہوں گی تیری اس کر قربان کرن تو پہلا کر لیتا فرمایا نا بیعت نہیں کرنی انہوں نے آگیا جب واسطے تیار ہو جا ایک بڑھیا خارجی وہ آیا امام پاک دینا جنگ کرن دے واسطے بہادری دا دعویٰ کیتا امام نے تلوار ماری گردن اڑا دیتی ایک ایک کر کے آ رہے نے امام گاجر تے مولی دی طرح کٹ دے پے نے ابن سعد نے آواز دیتی انہیں آگیا تسی نہیں جان گئے اے مرتضی دا پتر ہے تسی سمجھ گئے ہو ایک دن دا پیاسا ہے اور دن دے تیرے ہائے سید انہاں سب دیاں خشک زباناں